میں استاد محترم نذیر احمد صاحب کی طرف سے، اپنی طرف سے اور اپنی پوری جماعت کی طرف سے سب سے پہلے میں محترم جناب حضرت مولانا قاری سلمان سلفی صاحب کو ولی کوٹ آمد پر خوش آمدید کہتا ہوں۔ اس کے بعد جتنے بھی لوگ دور دراز کا سفر کر کے ہمارے پروگرام میں شریک ہوئے، ہم سب کو مبارکباد پیش کرتے ہیں اور سب کو خوش آمدید کہتے ہیں۔ اب بلا تاخیر بلا تمہید میں دعوت خطاب دینے جا رہا ہوں محبوب عوام، خطیب ہر دل عزیز، خطیب نوجوان، مبلغ اسلام حضرت مولانا قاری محمد سلمان سلفی صاحب۔ یہ ان کی محبت ہے کہ منڈی مدرسہ میں ان کا بہت اچھا پروگرام تھا، تو انہوں نے وہ پروگرام چھوڑ کر ہمارے پروگرام کو دوبالا بخشا الحمدللہ۔ تو میں بیان کے لیے دعوت دیتا ہوں محترم جناب حضرت مولانا قاری سلمان سلفی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی خلق الانسان وعلمہ الدلائل والبیان وأخرجه من ظلمات التقليد والطغيان وفرض على الثقلين اتباع نبيه محمد صلى الله عليه وسلم صاحب الكوثر والجنان، والصلاة والسلام على سيد الأنبياء والمبعوث بالحجة والبرهان، وعلى آله وأصحابه وأهل حديثه الذين تمسكوا بالسنة والقرآن۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم كما تحب وترضى۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي۔ رب زدني علما، رب زدني فهما، رب زدني عملا۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ يسألونك ماذا ينفقون، قل ما أنفقتم من خير فللوالدين۔ دو جگ اندر جے تو سکھ چاہنے، دساں عمل میں کر تو کی لیا کر۔ دو جگ اندر جے تو سکھ چاہنے، دساں عمل میں کر تو کی لیا کر۔ جس حال چ ہووے تیری ماں راضی، اس حالت دے وچ تو بھی جی لیا کر۔ تے اچا بول نہ ماں تو بول بیٹھی،
ਮਾਂ ਸਾਹਮਣੇ ਲਬਾਂ ਨੂੰ ਸੀ ਲਿਆ ਕਰ, ਜਦੋਂ ਤੈਨੂੰ ਸਕੂਨ ਦੀ ਲੋੜ ਹੋਵੇ ਪੈਰ ਮਾਂ ਦੇ ਧੋ ਕੇ ਪੀ ਲਿਆ ਕਰ। اور کملی والے سونے محبوب رب دے عزت ماں دی کر کے وکھا دتی، آندی مائی حلیمہ نو ویکھ کے تے کملی والے نے کملی بچھا دتی، تے یاراں عرض کیتی سونیاں کون سی اے جنوں کملی تے تسیں جگا دتی؟ فرمایا نبی نے میری ماں ہے جے دے سینے چوں رب نے غذا دتی، لکھ آن بہاراں وچ گلشن تے ول باغ دے مکھ پر تاونا نہیں، آواز مارنی نہیں کسے ماں وانگوں، پت کہہ کے کسے گل لاونا نہیں، تے جویں لاڈ لڈائے نے ماں پیاری ایویں لاڈ تے کسے وی لڈاونا نہیں، دل روندا رہندا اے حافظ میاں جان والے نے مڑ کے آونا نہیں۔ مختصر حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد انگنت بے حد و حساب درود و سلام امام کائنات، امام اعظم، رہبر اعظم، مرشد اعظم، سید ولد آدم، پاک بازاں دے امام، سدرۃ المنتہا دے مہمان، سیدنا و امامنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور والا واسطے واجب الاحترام بزرگوں، بھائیوں، پردے اندر میری آواز نو سننے والی اسلامی روحانی ماؤں اور بہنوں، اج دی مجلس قرآن پاک دی نسبت دے حوالے نال ہے۔ ساڈے پیارے بھائی محترم حافظ مظفر ساکی صاحب حافظہ اللہ تعالی، انہوں نے ماشاءاللہ رمضان المبارک دے مقدس اور مبارک مہینے اندر نماز تراویح اندر تسی احباب نو قرآن پاک قیام اللیل اندر سنان دی سعادت حاصل کیتی ہے۔ دعا فرماؤ اللہ تعالی حافظ صاحب دا قرآن سنانا اور جن احباب نے نماز تراویح اندر قرآن سنیا اللہ پاک سننا سنانا قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ 29ویں اج تاک رات ہے، لیلۃ القدر دی تلاش دا یقیناً مقصد لے کے اللہ دے کار وچ مل بیٹھے ہاں۔ دعا فرماؤ اللہ تعالی سانو شب قدر دے تمام فیوز و برکات حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ اور میں انتہائی زیادہ شکر گزار ہاں ولی کوٹ دے سب دوستو احباب دا، بالخصوص اس مسجد دے انتظامیہ دے احباب، معاونین، منتظمین، محب العلماء، پیارے بھائی محمد اعظم صاحب، اعظم ووچا صاحب، محمد اعظم سلفی صاحب، کئی انہاں دے نام نے، اعظم سلفی صاحب، اعظم ووچا صاحب سارنا بڑی محبت کردے نے۔ اللہ پاک انہاں نو صحت والی، ایمان والی، تندرستی والی لمبی زندگی عطا فرمائے۔ جلسے اسی کردے پھردے ہیں تے گلا انہاں دا بہ گیا، اللہ پاک انہاں نو شفائے کاملہ عاجلہ نافعہ عطا فرمائے، آمین آکھو۔ اور اسی طرح ساڈے محترم بزرگ ماسٹر محمد نذیر صاحب، اللہ پاک انہاں نو بھی صحت والی، ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ بھائی حافظ محمد اکمل صاحب بڑی اچھی مہمان نوازی فرمائی، اللہ پاک انہاں نو جنت دے کھانے نصیب فرمائے۔ اور اسی طرح میاں محمد بخش صاحب، بھائی محمد ساجد ندیم وٹو صاحب میرے بڑے پیارے دوست بہاون نگر تو میرے نال آئے نے۔ اور اسی طرح بھائی محمد عمران صاحب بیٹھے نے، یہ بھی بڑی محبت پیار والے ساتھی نے۔ حافظ محمد اشرف صاحب بزرگ ساڈے چک بلوچاں تو آئے۔ بہرحال بھائی محمد مظہر شاکر صاحب، شاکر اسلامک سینٹر والے،
قرآن و سنت دی آواز لوگوں تک پہنچاندے نے. تسی جتنے احباب آئے میں ایک دا نام لواں تے وقت کافی لگ جائے گا. اللہ پاک سب دا آنا مل بیٹھنا سننا سنانا قبول فرمائے. میرے ذمے جو پروگرام دی انتظامیہ نے عنوان لگایا ہے انشاءاللہ اسی حوالے نال چند ایک معروضات تواڈے گوش گزار کرن دی جسارت کراں گا. دعا فرماؤ اللہ حق اور سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے. حضرات محترم، انسان واسطے سب تو مخلص، سب تو وفادار اور سب تو زیادہ بے لوث محبت کرنے والا اگر دنیا تے کوئی رشتہ ہے تو والدین دا رشتہ ہے. جو محبت، جو عقیدت اور جو اپنے سینے اندر اولاد واسطے درد والدین رکھتے ہیں وہ دی روح زمین تے کتے دوجی مثال ہی نہیں ملتی. ہر رشتے دا کائنات اندر کوئی نہ کوئی نعم البدل ہوندا ہے، لیکن والدین ایک ایسا رشتہ ہے کہ ادا کائنات وچ متبادل ہے ہی کوئی نہیں. اللہ پاک نے ساڈے تے نعمتاں تے اتنیاں کیتیاں نے کہ وہ بے شمار نے، اگر اسی گنن لگ جائیے تو گن ہی نہیں سکتے. بعض نعمتاں ایسیاں نے کہ اگر ایک واری ساڈے ہتھوں نکل جان تے دوبارہ انہاں دے ملن دے چانس موجود ہوندے نے. مطلب بندے نے پیسہ کمایا اپنی غلطیاں دی وجہ تو یا گھاٹا پی گیا، پیسہ ضائع ہو گیا، تے ملن دے دوبارہ بھی چانس ہوندے نے کہ کوئی گل نہیں یار محنت کر کے دوبارہ بھی کما لیں گے. اولاد بہت بڑی نعمت ہے، اللہ نہ کرے اولاد وچوں کوئی اللہ نوں پیارا ہو جائے تے چانس ہوندے نے کہ کوئی گل نہیں یار اللہ پھر مہربانی کرے گا، اللہ دوبارہ اولاد دے چھٹے گا. یعنی کئی نعمتاں ایسیاں نے کہ ایک واری چلیاں بھی جان تے دوبارہ انہاں دے ملن دے چانس باقی ہوندے. کئی نعمتاں ایسیاں نے انہاں دا متبادل بھی مل جاندہ ہے. اللہ نہ کرے ایک اکھ ضائع ہو جائے تے اکھ دا متبادل بھی مل جاندہ ہے، پتھر دی اکھ بھی پا دیندے نے. جسم دا کوئی یوسف ضائع ہو جائے ایکسیڈنٹ دے حادثے اندر بعض بندیاں دا بازو ضائع ہو جاندہ ہے، لت ضائع ہو جاندی ہے تے اللہ دی نعمتاں نے، لیکن پلاسٹک دی لکڑ دی لت بھی لگ جاندی، یعنی متبادل کوئی نہ کوئی او دا ہے. لیکن بعض نعمتاں اللہ پاک نے انج دیاں بنائیاں نے کہ شرق تو غرب شمال تو جنوب پوری کائنات پھر جاؤ او دا نعم البدل ہے ہی کوئی نہیں. نہ انہاں دی واپسی ممکن ہے، نہ انہاں دا کوئی نعم البدل ہے. انہاں وچوں ایک نعمت جوانی ہے. جوانی اللہ دی بہت بڑی نعمت ہے. ایک واری ٹر جائے پوری کائنات دے کشتے مجون بھی کھا لو تو جوانی واپس آ سکتی نہیں. اسی طرح انسان دی زندگی بہت بڑی نعمت ہے. ایک واری اسامہ دی ڈور ٹوٹ جانی ہے تو پوری کائنات دیاں دولتاں بھی ملک الموت دے پیراں وچ رکھ دیو تے زندگی دا ایک ساہ بھی مل مل سکدا، بولتے نہیں تسی یار، نہیں مل سکدا نا. اسی طرح ہی والدین والی نعمت ہے، بہت بڑی نعمت ہے. ایک واری کفن دی بکڑ مار کے قبرستان جا کے سو گئے پھر قیامت تک تو روندا رہیں گا، تا زندگی انتظار کردا رہیں گا، لیکن یہ نعمت تینوں دوبارہ نہیں مل سکتی. بہت بڑی اللہ پاک دی نعمت ہے. والدین یہ واحد رشتہ ہے کہ جڑے اپنی زندگی دے اندر اپنی اولاد نو اپنے تو زیادہ خوشحال اور زیادہ ترقی یافتہ ویکھنا چاہتے ہیں. یہ واحد رشتہ ہے کہ جہدے وچ حسد دا آپشن ہے ہی کوئی نہیں. بھرا بھی سکے چاہتے ہوندے نے کہ میرا بھرا یہ سٹیٹس میرے تو تھلے ہی رہے. بڑے بڑے محبتاں پیار والے دوست یار بھی چاہتے ہیں کہ یہ سٹیٹس، یہ معیار، یہ کپڑا، یہ سواری وہ میرے تو ہلکی رہے تاکہ میرا روح بدے تے بنیا رہے. لیکن والدین واحد رشتہ ہے جڑے چاہتے ہیں کہ ساری اولاد ساڈے تو زیادہ ترقی کرے، زیادہ اچھے مقام تے جائے. باپ محنت کردا ہے، مزدوری کردا ہے، دیس چھڑدا ہے، پردیس ملدا ہے، بیرونے ملک جاندا ہے، دن رات ایک کردا ہے، گھر دیاں روٹیاں چھڈ کے باہر دیاں کھاندا ہے، جدائی برداشت کردا ہے. کادے واسطے کردا ہے؟ تاکہ میری تے جویں لنگھ دی پئی ہے میں آپ دے بچے پڑھا لواں، میرے بچے پڑھ کے کسی اچھی منزل تے فائز ہو جان تے انہاں دا مستقبل سونا بن جائے. ماں بھی یہی چاہتی، دن رات دعاواں کردی ہے کہ میری تے لنگھ دی پئی ہے جویں لنگھ دی پئی ہے، میں اپنی بچیاں واسطے کسی ایسے گھر دا انتخاب کراں، کوئی ایسا اچھا رشتہ تلاش کراں کہ میری بچیاں دے نصیب تے لوگ رشک کرن، میری دھی دی زندگی وچ دکھ ہی کوئی نہ آئے. میری تے گزر گئی جویں دی گزر گئی، میں یہ واسطے اچھا گھر تلاش کراں، اپنے تو اچھا خامد تلاش کر کے دیاں. یہ جذبہ اور یہ اثار صرف والدین دے سینے وچ ہوندا ہے، اور کائنات اندر یہ مثال ہی نہیں ملتی.
اور سب تو زیادہ اگر انسان واسطے کوئی قربانیاں دین والا رشتہ ہے وہ بھی والدین دا رشتہ ہے۔ انج کہہ لو کہ بچیاں دے پیدا ہون جان تو بعد بندے دی اپنی زندگی دا تے مقصد ہی ختم ہو جاتا ہے۔ بندہ پھر اپنے واسطے نہیں جیندا، اپنے بچیاں لئی جیندا ہے۔ تپے سیے بابا ریڑی لا کے کھڑا ہے، فروٹ پیا ویچدا ہے، پسینے نہ کپڑے بھرے ہوئے نے، بابا کیوں کرنا ہے؟ کادے واسطے دن رات ایک کیتا ہے، سارا دن تو ملنا مزدوری کرنا ہے، اوور ٹائم بھی لانا ہے، کیوں کرنا ہے؟ کہندا حافظ جی کچھ بھی نہیں، بس جو کر رہے ہیں آپ دے بچیاں لئی کر رہے ہیں۔ باپ مزدوروں کے ساتھ ماں چولہے پہ جلتی ہے تب جا کے اولاد پلتی ہے۔ اپنی جوانی، اپنی صحت، یعنی پوری زندگی اولاد واسطے وقف کیتی ہوئی۔ جوانی ماں دی کھپ گئی، باپ دی کھپ گئی، کمر دوہری ہو گئی، وال چٹے ہو گئے کہ ایدا مستقبل سونا بن جائے، ساڈے بچے کسی اچھی جگہ تے چلے جان۔ جدو بچے اچھی جگہ تے گئے، انہوں نے مزدوریاں کر کے، زمیناں ویچ کے، دکاناں ویچ کے، امریکہ پڑھایا، برطانیہ پڑھایا، بچے نو MBBS کرایا، ڈگریاں لے دیتیاں، نوکری لوا دیتا۔ جدو نوکری لگ گیا، کسی اچھی منزل تے سیٹ ہو گیا تو کہنے لگا میں ہن شہری بن گیا، اچھی منزل تے چلا گیا تے میرے والدین تے پینڈو نے انہاں میرے واسطے کی کیتا ہے؟ اے انہاں نو چکدا ہے تے چوک کے اولڈ ہوم وچ جمع کرا کے آندا ہے کہ ساڈے والدین تے ساڈی خوشیاں وچ ہے ہی رکاوٹ نے۔ انج دے بھی بندے موجود ہیں۔ تو میرے محترم بھائی، والدین ایک ایسا اللہ پاک نے عظیم رشتہ بنایا ہے کہ جدا ثانی جدی مثل پوری کائنات وچ رب نے بنایا ہی کوئی نہیں۔ بو علی سینا ایک سائنسدان گزریا، وہ کہندا کہ مینوں اپنی ماں دی محبت دا اس دن اندازہ ہویا کہ اسی 5 بھین بھائی ساں تے سیب بھی 5 ہی پئے ہوئے سن، تے اسی اپنی ماں نو ایک سیب پھڑایا بھی اماں جی تسی بھی کھا لو، تے اماں نے سانو ایک ایک کر کے 5 نو دے دیتا، تے اماں کہنے لگی مینوں تے سیب پسند ہی کوئی نہیں ہے۔ کھاندا پتر ہوندا ہے تے پیٹ ماں دا بھردا پیا ہوندا ہے، اولاد کھائی جاوے تے ماں ویکھ کے رجی جاندی ہے۔ حکیم لقمان رحمت اللہ علیہ آپ دے پتر نو ایک دن کہنے لگے بیٹا جنت وچوں کوئی شے لے آ سکنا ہے؟ جی ابا جی لے آ سکنا۔ فرمایا لے کے آ۔ او بیٹا گیا تے مٹی دی مٹھ بھر کے لے آیا، مٹی دی مٹھ بھر کے لیا۔ کہنے لگا ابا جی آ مٹی ویکھو میں جنت وچوں لے کے آیا۔ فرمایا پترا تو جنت وچ جا ہی نہیں سکدا، تو جنت وچ کیویں گیا تے مٹی کیویں لے آیا؟ تے بیٹا کہنے لگا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے نہیں فرمایا کہ اللہ نے جنت ماں دے قدماں وچ رکھی ہے، اے مٹی میں اپنی ماں دے پیراں تھلوں لے کے آیا۔ کاش کہ سانو سمجھ آ جائے کہ اے رشتہ اللہ پاک نے کتنا عظیم بنایا۔ سنیے اللہ دا قرآن دل لگا کے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو توجہ نال سنن دی، سمجھن دی اور اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ پارہ نمبر 2 سورہ دا نام سورہ البقرہ آیت نمبر 215 سنیے۔ الہ العالمین نے، رب العالمین نے، ارحم الراحمین نے، احکم الحاکمین نے اعلان فرمایا، پروردگار عالم دا قرآن بیان کر دے، فرمایا یسألونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین۔ فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سنیو، اے لوگ تواڈے کولوں سوال کر دینے ماذا ينفقون کہ اسی اپنا مال کتھے خرچ کریے، اپنا کمایا ہویا پیسہ کتھے لگائیے، ساڈے خرچ کرن دی سب تو پہلی ترجیح کیڑی ہونی چاہیے؟ فرمایا سونے انہاں نوں دسو قل ما انفقتم، سونے کہہ دیجئے ما انفقتم من خیر فللوالدین، تہاڈی کمائی دا سب تو پہلا حق تواڈے والدین رکھ دینے، جنہاں نے تینوں پالیا سنبھالیا کمان دے قابل بنایا ہے، جنہاں نے تینوں اس منزل تک پہنچایا کہ تو کچھ کما سکیں تے کچھ بنا سکیں۔ تیری کمائی دے سب تو پہلے حقدار تیرے والدین نے۔ اپنی بیوی تے خرچ کر لیکن بعد دے اندر، اپنے بچیاں تے خرچ کر بعد دے اندر،
اپنے سسرال والیاں تے خرچ کر بعد دے اندر، اپنے دوست و احباب تے خرچ کر لیکن بعد دے اندر سب تو پہلا حق تیرا والدین تیرا رکھ دینے، لیکن اللہ جاندا ہے قرآن نے والدین نو تیری کمائی دا سب تو پہلا حقدار رکھیا ہے، تے ایتھے اج بندیاں نے والدین نو اینڈ تے کر دیتا ہے۔ اپنی بیوی واسطے عید دا جوڑا پہلے آندا ہے، ماں دا بعد اندر آندا ہے، اپنے بچیاں دی شاپنگ بعد پہلے کردا ہے تے ابے ہونا دی بعد اندر کردا ہے۔ صحیح مسلم اندر روایت آندی ہے، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے، بڑی مشہور حدیث ہے جنوں حدیث جبریل کہا جاندا ہے۔ نبی پاک علیہ السلام دے کول جبریل انسانی شکل اندر آئے، آ کے انہوں نے کئی سارے سوالات کیتے تے میرے نبی نے جوابات دیتے نے۔ ایک سوال جبریل کردے نے، سونے مت الساعۃ، قیامت کدوں آئے گی؟ تے میرے پیغمبر فرماندے نے جبریل جدے کولوں سوال کیتا جا رہا ہے اونوں بھی نہیں پتا قیامت کدوں آنی ہے، تے جڑا سوال کردا پیا ہے اونوں بھی نہیں پتا قیامت کدوں آنی ہے۔ جبریل کہنے لگے جی کچھ نشانیاں قیامت دیاں بیان کر دے ہو، قرب قیامت کی نشانیاں ظاہر ہون گیاں؟ تے میرے پیغمبر نے انہاں نشانیاں وچوں ایک نشانی بیان کی تھی، آپ نے فرمایا ان تلد الامۃ ربتہا۔ میرے پیغمبر فرماندے نے ادو قیامت قریب آ جائے گی اولاداں اپنے والدین دیاں نافرمان بن جان گیاں۔ ان تلد الامۃ ربتہا، فرمایا اولاداں ماں باپ دیاں گستاخ تے بے ادب ہو جان گیاں۔ جامع ترمذی اندر روایت آندی ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا جدو قیامت قریب آ جائے گی حالات انج دے بن جان گے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَبَرَّ صَدِيقَهُ وَجَفَا أَبَاهُ، بندے اپنے دوستاں نال محبت کرن گے تے اپنے باپ تو نفرت کر لگ جان گے، اپنے یاراں دوستاں نو آپ دے قریب کر لین گے تے اپنے باپ نو آپ دے تو دور کر دین گے۔ اپنے دوستاں نو مرغے تے چرگے کھوائی آندا ہے، اپنے دوستاں نو بار بکرا تے کٹا کڑائیاں کھوائی آندا ہے، انہاں دے نال جناب ہوٹلاں تے عیاشی پیا کردا ہے تے ابے نو نواں سوٹ لے کے دینا اپنے لئی بوجھ سمجھدا ہے، ابے نو دوائی لے کے دینا اپنے واسطے مشکل محسوس کردا ہے۔ دوسری روایت دے الفاظ جامع ترمذی اندر انج آئے، نبی پاک فرماندے نے ادو قیامت قریب آ جائے گی وَأَطَاعَ الرَّجُلُ زَوْجَتَهُ وَعَقَّ أُمَّهُ، فرمایا بندے اپنی بیویاں دے فرما بردار بن جان گے، ماواں دے نافرمان بن جان گے، اپنی بیوی دے اشارے بھی منن گے، او دے ہر حکم نو انج منن گے، لیکن اپنی ماں دے نافرمان ہو جان گے، اپنی ماواں دے گستاخ ہو جان گے۔ ایک تیسری حدیث اندر میرے پیغمبر نے فرمایا، آقا فرماندے نے ان اللہ حرم علیکم حقوق الامہات، فرمایا بے شک اللہ پاک نے ماواں دی نافرمانی حرام کر دیتی ہے۔ یارو ذرا توجہ نال سنیا جے، قرآن پاک اندر فرمایا انما حرم علیکم المیتہ، اللہ نے مردار تواڈے تے حرام کر دیتا ہے، ودم جڑا ذبح دے ویلے خون نکلدا ہوندا ہے او خون اللہ نے حرام کر دیتا ہے، ولحم الخنزیر، اللہ پاک نے خنزیر دا سور دا گوشت تواڈے اوتے حرام کر دیتا ہے۔ کسے بندے نو آکھو مردہ جانور دا گوشت کھا، کہندا نا جی نا حرام ہے میں کیوں کھاواں، کسے نو آکھو خنزیر دا گوشت کھا جی میں کیوں کھاواں حرام ہے۔ یارو جڑی شریعت نے اے چیزاں حرام کیتیاں نے اوہی لفظ ماں دی نافرمانی تے بولے نے، ان اللہ حرم علیکم حقوق الامہات، جے تو او نہیں کھاندا او حرام ہے، پھر ماں دی گستاخی کیویں کرنا ہے، اے بھی تے حرام کیتی ہوئی ہے۔ جڑے لفظ اوتھے بولے گئے نے اوہی لفظ تے ایتھے بولے گئے نے۔ اللہ اللہ توجہ کرنا، غور کر دے جانا ذرا۔ ایک چوتھی حدیث تے غور کر دے جانا، صحیح البخاری اندر روایت آندی ہے، آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دن مسجد نبی دے اندر میرے پیغمبر نے ممبر دی پہلی سیڑھی تے قدم رکھیا تے آمین فرمایا، دوسری سیڑھی تے قدم رکھیا تے آمین فرمایا، تیسری سیڑھی تے قدم رکھیا تے آمین فرمایا۔ صحابہ منظر ویکھدے پہنے، عرض کردے نے سونیا پہلے اے منظر کدی سامنے نہیں آیا، اج تسی خلاف معمول عمل کیتا ہے۔ سونیا ممبر دیاں 3 سیڑھیاں تے قدم رکھ کے 3 واری آمین فرمایا ہے، اے دی وجہ
تسمیہ کیے تے میرے پاک نبی فرماندے نے میرے صحابہ اج جبریل نے 3 قسم دے لوگاں واسطے 3 بد دعاواں کر دتیاں نے تے میں انہاں تے آمین آکھیا ہے یا رسول اللہ کیڑیاں بد دعاواں تے تسی کیوں آمین آکھیا ہے ولی کوٹ دے رہنے والے ہو ایک گل ذرا توجہ نال سنیا جے جڑی بد دعا فرشتیاں دا سردار کر دے وے تے او دے تے آمین نبیاں دا سردار کہہ دے وے دسو دے قبولیت وچ شک کیڑا باقی رہ گیا ہے میرے پیغمبر فرماندے نے ادو میں پہلی سیڑھی تے قدم رکھیا تے جبریل نے بد دعا کیتی یا نبی اللہ جڑے بندے دی زندگی وچ رمضان المبارک دا مہینہ آیا اور روزے رکھ کے اللہ نو منا کے اللہ پاک کول معافی نہ لے سکیا جنت نہ لے سکیا جہنم تو آزادی نہ لے سکیا ایسا بندہ تباہ و برباد ہو کے رہ جائے تے میں اودی بد دعا تے آمین آکھیا ادو نے دوسری سیڑھی تے قدم رکھیا تے بد دعا کیتی یا نبی اللہ جڑے بندے دے سامنے تہاڈا نام نامی اسم گرامی آیا جناب محمد ہجے بھی سارے بندے نہیں بولے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا جڑے بندے دے سامنے تہاڈا نام نامی اسم گرامی آیا انہیں کوئی توجہ ہی نہیں کیتی او دے سینے وچ محبت پیدا نہیں ہوئی تے تہاڈے نام تے انہیں درود پاک ہی نہیں پڑھیا ایڈا سنہری موقع انہیں گل کر دیتا ہے یا رسول اللہ ایسا بندہ بھی ہلاک ہو جائے تے تباہ و برباد ہو کے رہ جائے فرمایا میں آمین آکھیا تے جدوں میں تیسری سیڑھی تے قدم رکھیا تے جبریل نے بد دعا کیتی یا رسول اللہ جڑے بندے دی زندگی اندر بوڑھے والدین آئے نے انہیں اپنے ماپیاں دی تابعداری تے خدمت گزاری کر کے جنت نہ کما سکیا اپنے ماپیاں دی سیوا کر کے رب نو راضی نہ کر سکیا اپنے ماپیاں دا دل دکھاندا رہ گیا ایسا بندہ بھی تباہ و برباد ہو کے رہ جائے فرمایا میں آمین کہہ دیتا ہے سونےو جے رمضان دی قدر کر دے ہو جنت کمان واسطے میں ماپیاں دی بھی قدر کرو جنت کمان واسطے اللہ اللہ ماں باپ نے جنت دووے ماں باپ نے جنت دووے اے پاک نبی فرما گئے ماں باپ نے جنت دووے ماں باپ نے جنت دووے اے پاک نبی فرما گئے خدمت کیتی جن خدمت کیتی جن جنتاں پا گئے ماں باپ نے جنت دووے اے پاک نبی فرما گئے جنت ماں دیا قدماں تھلے کوئی رتبہ ایسا پا نہیں سکدا باپ جنت دا ہے دروازہ کوئی اس دا شان گھٹا نہیں سکدا پال کے انگوری جیڑے پال کے انگوری جڑے پودے نے لگا گئے ماں باپ نے جنت دووے اے پاک نبی فرما گئے مال خزانہ ہاتھ وچ آیا ہو گئی پٹھی ٹورج تیری مال خزانہ ہاتھ وچ آیا ہو گئی پٹھی ٹورج تیری بڑھا باپ منجی تے ڈگیا جنوں ڈاڈی لوڑج تیری خون پسینہ جڑے تیرے لئی بہا گئے ماں باپ نے جنت دووے اے پاک نبی فرما گئے ہویا ساتھ نصیب نبی دا اللہ اللہ توجہ کرنا جیندے نال وفاواں کر لے مرن تو بعد دعاواں کر لے سمجھ آ رہی نا ماشاءاللہ اور سپیکر دا کچھ اور زیادہ تے نہیں صحیح سمجھ آ رہی سمجھ نہ آئے تو پھر دسیا مقصد گل سمجھانا شور پانا مقصد نہیں اللہ اللہ توجہ کرنا ذرا جیندے نال وفاواں کر لے مرن تو بعد دعاواں کر لے بہت اچھا ساؤنڈ چل رہا ہے بلوٹ ساؤنڈ اللہ برکت دے توجہ میرے وال جیندے نال وفاواں کر لے مرن تو بعد دعاواں کر لے اللہ رحمت دعا تے کر دے رب ارحمہما کما ربیانی صغیرا اللہ رحمت دعا تے کر دے رو کے عرض صداواں کر لے سورنگی کو گل
سورنگی کو گل طاہر مکا گئے ماں باپن جنت دووے اے پاک نبی فرما گئے خدمت کی تی جنا جنتان پا گئے ماں باپن جنت دووے اے پاک نبی فرما گئے یسألونک ماذا ينفقون توجہ میرے وال قل ما انفقتم من خیر فللوالدین نبی پاک علیہ السلام دی مجلس لگی ہوئی ہے. ایک نوجوان میرے پیغمبر دے کول آیا, توجہ میرے وال, ایک نوجوان میرے نبی دے کول آیا, آ کے عرض کردا ہے سونیا میں محنت کرنا مزدوری کرنا تے اپنے بچیاں دی دال روٹی کمانا, سونیا میرا ابا پرے پنڈ اندر رہندا ہے, میرے گھر آندا ہے تے میرے پوچھے بغیر جننے پیسے چاہیدے ہوندے نے اٹھا کے لے جاندا ہے. سونیا آخر میں بھی بیوی بچے والا, میں بھی اہل و عیال والا, میریاں بھی ضروریات نے, سونیا میرے بھی خرچے نے, تے کوئی طریقہ نہیں, میرا باپ آندا ہے تے میرا مال میری اجازت تو بغیر ہی لے جاندا ہے, میرے پوچھے بغیر ہی لے جاندا ہے. تے میرے پاک نبی فرماندے نے اس نوجوان دے والد نو بلا کے لے کے آندا جائے, او دے نام پیغام گیا کہ تینوں نبی پاک علیہ السلام بلا رہے نے, تیرے بچے نے جا کے تیری کمپلین کیتی ہے کہ تو اپنے بچے دا مال بغیر اجازت تو جنہ دل کرے اٹھا کے لے جانا ہے. او بابا ٹر پیا والی کوٹھیوں توجہ کرنا, او بابا ٹر پیا آئے جدو نبی پاک دی عدالت وال آ رہے آئے تے او دے دل وچ آ رہا کہ واہ پترا تو اج میریاں شکایتاں لا رہے آئے, میں تینوں انگلی پھڑ کے ٹرنا سکھایا, میں لقمے توڑ کے تیرے منہ اندر پاندا رہ گیا, میں تینوں اپنے ہتھاں تے چک کے لوریاں دیندا رہ گیا, اج تو جوان ہویا ہے تے جا کے نبی پاک نو میریاں شکایتاں پہ لانا ہے. وہ ذرا شاعر طبیعت دا بندہ سی, نالے نبی پاک وال ٹریا ہوندا ہے, نالے دل وچ شعر بڑائی ہوندا ہے, دل وچ شعر آکھی ہوندا ہے. ہجے او بابا نبی پاک کو پہنچیا نہیں, آسمان تو جبریل پہلے آ گئے, آ کے آکھیا سونیا او جڑا بزرگ تواڈے کول آ رہا اس نوجوان دا والد, او دل اندر کچھ شعر بنادا آ رہا ہے, تواڈے کول آوے تے او دے کولوں او شعر بھی سنیا جے. میرے پاک نبی بیٹھے ہوئے تے بابا آ گیا, نبی پاک فرماندے ہیں تم اس نوجوان دا والد ہے جی؟ فرمایا بابا کون ہے جی؟ میرا والد ہے. نبی پاک فرماندے نے بابا باقی گلاں بعد دیاں نے, جڑے راہ وچ تو آوندیاں شعر بنائی آیا ہے, شعر سانوں بھی سنا دے. او بابا کہن لگا جی یہ گلاں تے دل دیاں نے, اے گلاں میں دل وچ جو شعر بنائے نے کلا جاندا ہے, اس گل دا وعدے ثبوت ہے تسی واقعی اللہ دے رسول ہو, اللہ نے بذریعہ وحی تانوں باخبر کر دیتا ہے. اللہ توجہ کرنا کہ میرے نبی جب تک آسمان تو وہی نہ آوے زبان نہیں کھول دے. او سونا لبے اپنے جدو کھول دائے, رحمت دا موتی رول دائے. سونا لبے اپنے جد کھول دائے, رحمت دا موتی رول دائے. او دا بولنا رب دا قرآن آیا, کل نبیان دا سلطان آیا. جد حسن نو رب بھی بیان کرے, جد حسن نو رب بھی بیان کرے, او دے نال کیڑا پرواز کرے. تاہا یاسین مزمل دے پارب کوڑو لقبت شان آیا. کائنات دا بن کے امام آیا. انہاں دے آن تو پہلے کی ہو رہا سی, اوے لوکی پوجد سن پے قبرانو, کوئی قبرانو کوئی حجرانو, کوئی حجرانو کوئی شجرانو. انم در دیا پجاریاں نو ایک در تے سونا جھکان آیا. کائنات دا بن کے امام آیا. بچیاں رون دیاں تے قرلان دیاں نو, قبراں وچ پورے جاندا سی. او نبے کس تے مظلوماں لئی سونا رحمت بن کے پیغام آیا.
اس نبی دے آیا کی ہویا ود حوصل کل کمزوراں دے ٹوٹ زور گئے شاہ زوراں دے سونا دکھیاں نو سینے لانا آیا کائنات دا بن کے امام آیا میرے پیغمبر نو کہنے لگا سونیا اس گل تو پتہ لگا ہے تسی واقعی اللہ دے رسول ہو میں دل اندر شیر بنائے تے تانوں پتہ لگ بھی گیا ہے انہاں شیراں دا ترجمہ اے وے نبی پاک دے سامنے بابا رو پیا او دیاں اکھاں برسیاں تے کہنے لگا سونیا میں اینوں انگلی پھڑ کے ٹرنا سکھایا ہے تے اج ایک کمان جوگا ہویا ہے تے میری شکایتاں لان آ گیا ہے سونیا میں کماندا رہیا تے اے تے خرچ کردا رہیا میں تے کدی بھی حساب نہیں سی کیتا سونیا میں تے کدی بھی کسے نوں اے تے خرچ کر کے شکایتاں نہیں سی لائیاں اگر اے دی کمائی وچوں اج میں کوئی ضرورت دے پیسے لے لینے تے تواڈے کول شکایت لے کے آ گئے میرے پیغمبر نے بابے دی دکھی داستان سنی ہے او دیاں اکھاں دے آنسو میرے نبی نے ویکھے تے میرے پیغمبر دیاں بھی اکھاں ڈل پیاں آپ نے اس نوجوان دیاں اکھاں چکھاں پائیاں فرمایا جا اٹھ کے ٹر جا انت و مالک لابیکا تو بھی اپنے باپ دا ہے تیرا سارا مال تیرے باپ دا ہے کوئی تیرے ببے نو اجازت دی لوڑ کوئی نہیں تیرا باپ جدوں چاہے جدوں آوے جنہ چاہے لجا سکدا ہے کمڑیا تو کہنا ہے جے میں نہ ہوندا میں محنت نہ کردا تے پیسہ نہ آندا جے میں نہ ہوندا میں نوکری نہ کردا تے میں نہ کماندا تے کوٹھی نہ بناندا تے کمڑیا جے تیرا ابا ہی نہ ہوندا تے تو کتھوں آ جاندا تو آیا تو محنت کیتی تو کمایا تو کوٹھی بنائی تو بنگلے بنائے تو زمیناں بنائیاں مربے بنائے سارا کچھ آ کے تو جوڑیا ہے تے جے تیرا ابا ہی نہ ہوندا تو کتھوں آندا کوئی بندے کہندے نے میرا ابا کہ مینوں سمجھدا ہی کچھ نہیں لو جی میں فلانی ہن پوسٹ تے بیٹھ گیا میرا انواں گریڈ ہے تے میرا ابا مینوں جاندا ہی کچھ نہیں میرا ابا مینوں سمجھدا ہی کچھ نہیں میں کہا تینوں سمجھے کی تو اپنے ابے سامنے ہے ہی کچھ نہیں یہ تے مسجد ہے ممبر ہے میں کھول کے تانوں دس نہیں سکدا اگر مینوں اجازت ہوے تے میں تانوں دساں حقیقت کھول کے کہ تو اپنے ابے دے سامنے ہے کی کمڑیا ایک پانی دا ناپاک قطرہ جڑا لگ جائے کپڑے نو تے کپڑا پاک نہ رہ جائے جسم نو لگے جسم پاک نہ رہ جائے تو کہنا ابا مینوں سمجھدے کچھ نہیں سمجھے کی تیری اپنے باپ دے سامنے کوئی حیثیت ہی نہیں تیری کی اوقات تیرے باپ دے سامنے تو افسر ہوئیں گا باس ہوئیں گا خطیب پاکستان ہوئیں گا قاری قرآن ہوئیں گا لوکاں واسطے ہوئیں گا اب دے ابے واسطے تو کوئی شے نہیں اللہ اللہ توجہ کرنا غور کر دے جانا ذرا انج نہ کیا کرو جی میرا ابا مینوں سمجھدا ہی کچھ نہیں کمڑیا تو ابے سامنے ہے ہی کچھ نہیں تینوں سمجھے کی اللہ اللہ توجہ کرنا پارا نمبر 26 سورہ الاحقاف آیت نمبر 15 رب دا قرآن بیان کر دے فرمایا ووصینا الانسان بوالدیہ احسانا حملته امه کرہا ووضعته کرہا وحملہ وفصالہ ثلاثون شہرا اللہ پاک فرما رہے ہیں اسی انسان نو وصیت پہ کرنے اسی انسان نو درس تے سبق دے رہے ہیں اپنے ماں پیو نال حسن سلوک کرنا ہے اپنے ماں پیو نال چنگا سلوک کرنا ہے فرمایا اپنی ماں دے احسانات یاد کر اپنی ماں دیاں نیکیاں یاد کر پہلی نیکی تے تیری ماں دی پہلی قربانی حملتہ امہ کرہا توجہ میرے وال نوجوانو اللہ پہلی قربانی ماں دی یاد دلا رہے ہیں حملتہ امہ رہا فرمایا تیری ماں نے تینوں 9 مہینے اپنے پیٹ اندر اٹھایا ہے تکلیفاں برداشت کر کے اٹھایا ہے دکھ برداشت کر کے اٹھایا ہے اللہ نہ کرے روڈ تے ایکسیڈنٹ ہو جائے روڈ تے بندے دا ایکسیڈنٹ ہو جائے بندہ جناب زمین تے پیا کوئی ہوش و حواس نہیں کوئی سجن یار بیلی کو سلام دعا والا جانن والا دوروں بھج کے آیا انہیں آ کے سر چک کے چوڑی اندر رکھ لیا منہ وچ پانی بھی پایا منہ تے پانی دے چھٹے بھی مارے جناب انہیں 11:22 تے کال کی ہاسپٹل لے کے گیا ایڈمٹ کروایا وقت تے جناب دا علاج کروایا جدوں ہوش آئی ہے تے کہندا یار میں تیرا بڑا احسان مند ہاں میں تیرا بڑا ممنون و مشکور ہاں اگر تو نہ ہوندا تے میں کیویں بچدا میں تیرا احسان مند ہاں تو صحیح وقت تے آ کے مینوں اٹھایا ہے اللہ دے بندیاں جن نے ایک دن تینوں روڈ تو اٹھایا ہے او دے شکریہ ادا پیا کرنا ہے جن نے 9 مہینے پیٹ وچ اٹھایا ہے او دے سامنے زبان کیویں چلا لینا ہے
ਉਹਨੂੰ ਗਾਲਾਂ ਕਿਵੇਂ ਕੱਢ ਲੈਣਾ ਹੈ, ਉਹਦੇ ਸਾਹਮਣੇ ਬਦਤਮੀਜ਼ੀ ਕਿਵੇਂ ਕਰ ਲੈਣਾ ਹੈ। ਜਿਹੜਾ ਇੱਕ ਦਿਨ ਤੈਨੂੰ ਰੋਡ ਤੋਂ ਉਠਾਵੇ ਉਹ ਤੇ ਤੇਰਾ ਮੋਹਸਨ ਹੋ ਗਿਆ, ਤੇ ਜਿੰਨੇ 9 ਮਹੀਨੇ ਤੈਨੂੰ ਪੇਟ ਵਿੱਚ ਉਠਾਇਆ ਹੈ, ਡਾਕਟਰਾਂ ਦੇ ਕਹਿਣ ਤੇ ਤੇਰੀ ਤਬੀਅਤ ਵਾਸਤੇ ਉਹਨੇ ਕਿਤਨੇ ਖਿਆਲ ਕੀਤੇ ਨੇ। ਸੀੜੀਆਂ ਨਹੀਂ ਚੜ੍ਹਦੇ ਕਿਤੇ ਮੇਰੇ ਬੱਚੇ ਦਾ ਨੁਕਸਾਨ ਨਾ ਹੋ ਜਾਏ, ਤੱਤਾ ਠੰਡਾ ਨਹੀਂ ਖਾਂਦੇ ਕਿ ਮੇਰੇ ਬੱਚੇ ਦਾ ਨੁਕਸਾਨ ਨਾ ਹੋ ਜਾਏ। ਕਿਤਨੇ ਪਰਹੇਜ਼ ਉਹਨੇ ਕੀਤੇ ਨੇ, ਜ਼ੁਬਾਨ ਦੇ ਚਸਕੇ ਨੂੰ ਦਿਲ ਉਹਦਾ ਵੀ ਕਰਦਾ ਹੈ, ਖਾਣ ਪੀਣ ਨੂੰ ਚੀਜ਼ਾਂ ਦਿਲ ਉਹਦਾ ਵੀ ਕਰਦਾ ਹੈ, ਲੇਕਿਨ ਉਹਨੇ ਸਾਰਾ ਕੁਝ ਛੱਡ ਦਿੱਤਾ ਹੈ ਕਿ ਕਿਤੇ ਮੇਰੇ ਬੱਚੇ ਦੀ ਜਾਨ ਦਾ ਨੁਕਸਾਨ ਨਾ ਹੋ ਜਾਏ, ਕਿਤੇ ਮੇਰੇ ਬੱਚੇ ਨੂੰ ਤਕਲੀਫ ਨਾ ਆ ਜਾए। फरमाया हमलतहु उम्मुहु कुरहा, अल्लाह फरमाते ने पहली कुर्बानी तेरी मां ने दी है। हजरत अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह अन्हुमा खाना काबा बैतुल्लाह दा तवाफ करदे पे ने, एक बंदे नूं वेखिया है, उन्हें जनाब अपने कंधे ते अपनी मां नूं बिठाया है ते खाना काबा दा तवाफ पिया करांदा है। अब्दुल्ला बिन उमर मंजर वेखदे पे ने ते गर्मी बड़ी है, नौजवान पसीने विच शराब हो रहे। 2026 वाला उमरा नहीं, ਹੁਣ ਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਇੰਜ ਦਾ ਪੱਥਰ ਉੱਥੇ ਲਵਾਇਆ ਕਿ ਉਹ ਗਰਮੀ ਹੋਵੇ ਸਰਦੀ ਹੋਵੇ ਉਹਨੂੰ ਕੋਈ ਫਰਕ ਨਹੀਂ ਪੈਂਦਾ, ਗਰਮੀ ਵੀ ਹੋਵੇ ਤੇ ਉਹ ਪੱਥਰ ਗਰਮ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਲੇਕਿਨ ਇਹ ਪੁਰਾਣੀ ਗੱਲ ਹੈ, ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਸਹਾਬਾ ਦੇ ਦੌਰ ਦੀ ਬਾਤ ਕਰ ਰਹੇ ਹਾਂ, ਜਦੋਂ ਬਜਰੀ ਹੁੰਦੀ ਸੀ ਤੇ ਗਰਮੀ ਹੁੰਦੀ ਸੀ ਤੇ ਜਨਾਬ ਜ਼ਮੀਨ ਤਪ ਜਾਂਦੀ, ਇਹ ਉਦੋਂ ਦੀ ਬਾਤ ਕਰ ਰਹੇ ਹਾਂ। तवाफ मुश्किल सी, उमरा मुश्किल सी। अल्लाह अल्लाह तवज्जो करना, नौजवान ने अपनी मां नूं कंधियां ते बिठाया, तवाफ करवा रहे हैं। अब्दुल्ला बिन उमर भी तवाफ करते पे ने। अदों तवाफ करके हरम विचों बाहर आए, उन्होंने पता लगा कि हजरत उमर दे बरखुरदार अब्दुल्ला बिन उमर ने कोल नौजवान कोल आया, आके मुहब्बत नाल सलाम लई ते कहण लगा जी ए मेरी बूढ़ी मां है, मैं इनू कंधियां ते बिठा के बैतुल्ला दा तवाफ कराया है। अब्दुल्ला बिन उमर मैनू ये दसो मैं अपनी मां दी खिदमत दा हक अदा कर देता है कि नहीं कर देता। हजरत अब्दुल्ला बिन उमर कह लगे कमलिया मां दे हक दियां गल्लां करना है, मां दा हक कदी कोई भी नहीं अदा कर सकिया। मां दा हक किवें अदा करेगा? फरमाया कमलिया तू ते हजे उस एक सिसकी ते एक हा दा भी हक अदा नहीं कीता। फरमाया हजे ते उस तकलीफ दा भी तू हक अदा नहीं कीता जिहड़ी तकलीफ तेनू मां ने जन्म देण लग्या उठाई, जिहड़ी तकलीफ तेनू मां ने पैदा कर लग्या उठाई। इंज मौत दी आँखां चक्खां पा के तेनू जन्म दिता है, इंज कबर दा दरवाजा वेख के तेनू जन्म दिता है। फरमाया हजे ते तू उस तकलीफ दा भी हक अदा नहीं कीता, मां दे केड़े हक दियां गल्लां करना है। हमलतहु उम्मुहु कुरहा व वज़अतहु कुरहा, अगे फरमाया व हमलुहु व फिसालुहु सलासूना शहरा। फरमाया तेरी मां ने तेनू 2 साल अपनी छाती का दूध पिलाया है, 2 साल अपनी छाती का दूध पिलाया है। बंदे पिंड थाने समझदार बैठे हुए हो, साडी गली के अंदर एक वारा जिहा कुत्ता फिरदा होवे, इंज करके टुट्टी जी प्याली ले लैनी है, थोड़ा जिहा दूध उहदे विच पा लेना है, कुत्ते दे सामने रख देना है, एक दिन पिलाना है, दूजे दिन फिर उस टुट्टी जी प्याली अंदर दूध पिलाना है, तीसरे दिन फिर पिलाना है। अदों चौथे दिन तू आवें और कुत्ता तेरा मुअद्दब बन जाए, तेरा वफादार बन जाए, तेनू भौंकना बंद कर देवे, और तेरे सामने आके तेरे पैर चटन लग जाए, ते तेरे सामने पूसल हलान लग जाए, और कुत्ता भी तेरा अदब करे ते तेरा वफादार बन जाए। सोने पता लगा है जेड़े कुत्ते ने टुटे जे प्याले विच तेरे हाथों 3 दिन दूध पीता है, और तेरा वफादार ते तेरा मुअद्दब बन गया है। कि तू मां दी छाती चो 2 साल दूध पीता है, तैनू मां दा अदब क्यों नहीं करना आया? तैनू अपनी मां दी इज्जत क्यों करनी ना आई? तेनू अपनी मां का एहतराम करना क्यों ना आया? तेनू ते अल्लाह ने अशरफुल मखलूक बनाया है, तेनू ते अल्लाह ने इंसान बनाया है, तेनू ते अल्लाह ने मखलूकात दियां सरदारियां अता कीतियां ने, तू मां दी इज्जत क्यों नहीं करदा? अल्लाह अल्लाह जींदी मां दी कदर करो सोने हो। मैं केड़े केड़े गल करा तेरे सामने, एक दिल दा दुखड़ा बयान करदा पिया। मैं मुआसरे अंदर ऐसे बंदे भी वेखे ने, मां प्यो जिंदा होवे ते जनाब उन्हां दी कदर नहीं करदा, मां प्यो जिंदा होवन ते टाइम देना पसंद नहीं करदा, मां प्यो जिंदा होवन ते कोल पै के दुख सुख करना गवारा नहीं करता। जदों दुनिया तो टुर जान ते फिर फ्रूट कट के पूरे पिंड नूं खवाई आउंदा है, फिर पका के देगा पूरी बरादरी रजाई जांदा है, फिर पका के खाने 1.25 महीना मौलवी रजाई जांदा है। अल्लाह दे बंदियां ना मौलवी रजाने फर्ज सन, ना बरादरी नूं रोटियां खवाणियां फर्ज सन, ना पूरे महल्ले नूं फ्रूट कट के खवाने फर्ज सन, लेकिन मापियां दी खिदमत फर्ज सी। अब्बे नूं फ्रूट खवाने फर्ज सन, अपनी मां नाल हस के गल्लां करनियां फर्ज सन। ओ तो कीता नहीं
गए ते हुण लोकां सामने नक उच्चा करन वास्ते हुण बरादरी च नंबर टंगण वास्ते की पिया करना है? अल्लाह अल्लाह तवज्जो करना। तो जींदे आंदे दुख वंडिया कर, पिछों नहीं हसना तस्वीरां ने। साढ़े हरूनाबाद ना उहदे साढ़े लागे 3 भरा ने ते ओह मां उन्होंने ना वारी बन ली। एक मुंडे ने आख्या भी 2 महीने अम्मा नूं मैं रखांगा। ये भी कितने बड़े अफसोस की बात है कि एक मां रल के 8 पुत्र पालदी है ते 8 पुत्र रल के एक मां नूं नहीं सामभ सकते। उन्हें वारी बन ली। उन्हें आख्या 2 महीने अम्मा ने मेरे को रहना। उदों उतले 2 महीने अम्मा तेरे को रह गई, उदों बाद 2 महीने अम्मा तेरे को रह गई। और जो सब तो छोटा है ना लाहौर काम करता है, उन्हें आख्या भी गल सुनो, मैं 2 महीने अम्मा को नहीं रख सकता, मैं 15 दिन ही रखांगा। मैं लाहौर उन्होंने पिछों अम्मा मेरी बेगम नाल लड़दी है, मैं 15 दिन ही रखांगा, मैं महीना मुन्ना को नहीं रख सकता। और जनाब अम्मा दर बदर साढ़े वेखण दियां गल्लां, कदी इस बूहे कदी उस बूहे, कदी इस पुत्र दे बूहे कदी उस पुत्र दे बूहे। ते जदों मां दुनिया तो टुर गई ते वड्डे ने खत्म वखरा दवाया ते निक्के ने फ्रूट वखरे कट्टे ते तीजे ने देगां पका के वखरियां वंडियां। मां कदी औथे कदी औथे, उदों वारी बन्नी हुई सी, टुर गई हुण लोकां नूं रिझाई जांदे ने। अल्लाह अल्लाह तवज्जो करना सोहणिओ, अदों टुर गए सिवाए पछतावे दे कुछ हथ नहीं आना। उदों फिर बंदे व्हाट्सएप ते डीपी अब्बे दी ला लैंदे ने, फेसबुक ते प्रोफाइल पिक्चर अब्बे दी ला लैंदे ने, पर फोटो कदी भी गल्लां नहीं करया करदे, तस्वीरां कदी भी दुख सुख नहीं फोलिया करदियां। ओ तू जींदे आंदे दुख वंडिया कर, पिछों नहीं हसना तस्वीर ने। बाप सिरां दे ताज न होंदे, आते वीर मरल कंड खाली। मावा बाज मोहम्मद बख्शा, आते कौन करे रखवाली। मां मरी मियां पेके ही मुक गए, आते बाप मरे घर वेला। शाला मरण न वीर किसे दे, नहीं ते उजड़ जांदा जे मेला। तू जींदे आंदे दुख वंडिया कर, पिछों नहीं हसना तस्वीरां ने। जदों तीर चलन तकदीरां दे, नहीं काम आउणा तदबीरां ने। जद सावां दी डोरी टुट जानी, इस जग दी कहानी मुक जानी। तेरा सब कुछ इत्थे रह जाना, नहीं जाना नाल जगीरां ने। तू जींदे आंदे दुख वंडिया कर, पिछों नहीं हसना तस्वीरां ने। और तवज्जो, तू बैठा खाक नू छाणेगा, कल्ला बह के वाजा मारेगा। तू बैठा खाक नू छाणेगा, कल्ला बह के वाजा मारेगा। जेड़े टुर गए ओना आउणा नहीं, इन मौत दियां रागीरां ने। तो जींदे आंदे दुख वंडिया कर, पिछों नहीं हसना तस्वीरां ने। अल्लाह जानदा दर बदर तक्के खांदे ने ओ जिन्हां दियां मावां टुर जाण। ओए रब्बे सुल जलाल दी कसम सोहणिओ, कदर ओनू पैंदी है जिहदा मां बाप दुनिया तो चला जाए, कदर ओनू पैंदी है जिहदी कंड दुआवां तो खाली हो जाए। पता ओनू लगदा है इहदे सिर तो बाप दा साया उठ जाए, ते बाप दी पग सिर ते आ जाए, ते जिम्मेदारियां दे बोझ थल्ले आ जाए। ये कदर ओनू पता लगदी है ना। अल्लाह अल्लाह तवज्जो करदे जाना, गौर करदे जाना। दर बदर रुलदे ने ओ यतीम जिन्हां दी मां दुनिया तो चली जाए। वली कोट दे रहने वाले हो,
کدی بھی کوئی والدین نہیں چاہتے کہ ساڈا بچہ ورکشاپاں تے کم کر کے ہاتھ کالے کردا پھرے. اے جدوں ماں باپ ٹر جان تے یتیمی اس موڑ تے لے کے آندی ہے. کدی بھی کوئی والدین نہیں چاہتے ساڈا بچہ چاہ والے ہوٹلاں تے کم کر کے برتن دھوندا پھرے. اے تے ماں ٹر جائے تے یتیمی اس موڑ تے لے کے آندی ہے. کدی بھی کوئی ماں باپ نہیں چاہتے اسی اپنے بچے نو پڑھان والی عمر دے اندر مکینکا کول کام تے پا دئیے تے انہاں دیاں چڑکاں تے مینے تے گالاں کھاوے. تے ماں باپ ٹر جان تے یتیمی اس موڑ تے لے کے آندی ہے. رول تے پھر تے جنہ دیاں ماواں نہ رہیاں دپا ساڑے آ سر تے چھاواں نہ رہیاں. رول دے پھر تے جنہ دیاں ماواں نہ رہیاں دپا ساڑے آ سر تے چھاواں نہ رہیاں. دپا ساڑے آ سر تے چھاواں نہ رہیاں. رول دے پھر تے جنہ دیاں ماواں نہ رہیاں دپا ساڑے آ سر تے چھاواں نہ رہیاں. جنہاں نے بھی ماواں نو راضی کر لیا اپنی خالی جھولی نو انہاں نے بھر لیا. رب نے ایسا بخشیا خطاواں نہ رہیاں دپا ساڑے آ سر تے چھاواں نہ رہیاں. او دے کول پوچھ لے جدی ماں مر گئی بس دی دنیا بچیاں دی ویران کر گئی. او دے کول پوچھ لے جدی ماں مر گئی بس دی دنیا بچیاں دی ویران کر گئی. رون دے پھر دے ماں دیاں نگاواں نہ رہیاں دپا ساڑے آ سر تے چھاواں نہ رہیاں. جیون دی ماں دی قدر کر ذرا نہ دیر لا رل مل کے رہیے سارے اسی بھیڑ تے بھیرا. کنڈ ہے خالی ماں دیا دعاواں نہ رہیاں دپا ساڑے آ سر تے چھاواں نہ رہیاں. لیکن موت کسے دیاں ضرورتاں نہیں ویکھ دی. اللہ اللہ موت کسے دیاں محبتاں نہیں ویکھ دی یارو. سہ جوڑ سنگت دے ویکھے ہاتھ آخر وتھا پیاں تے جنہ باج ایک پل نہ سرندے تے او شکلاں یاد نہ رہیاں. میم موت دیاڑ ہوا چلی تے لوگ وسد شہر ویران ہو گئے. الو بولد سنجیاں بیٹھ کاتے خالی بندے باج مکان ہو گئے. تے جنہ باغاں دے گئے ہن ٹور مالی او تے سک کے ٹنگراں وانگ ہو گئے. پتر جنہ دے نہیں اس جہان اندر گم انہاں دے نام و نشان ہو گئے. رول دے پھر دے جنہ دیا ماواں نہ رہیاں دپا ساڑے آ سر تے چھاواں نہ رہیاں. قال اللہ تعالی ووصینا الانسان بوالدیہ احسانا. اللہ اللہ توجہ کر دے جانا غور کر دے جانا. سونے ایک گل تانوں دس دیاں ماں پاویں کافر بھی ہووے ماں پاویں مشرکہ بھی ہووے او دی ادا ادب بڑا ضروری ہوندا ہے. او دی عزت پھر بھی کرنی ہے. او دے سامنے بدتمیزی کرن دی شریعت نے پھر بھی گنجائش نہیں دیتی. چند ایک دلائل تے غور کر دے جانا ذرا. صحیح مسلم اندر روایت آندی ہے سیدہ اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہا اے مکے وچوں نکلیاں نے مدینے نبی پاک علیہ السلام دی ملاقات واسطے آ گئیاں.
ہجرت کر کے آ گئی مدینے آ کے رہن لگ پیاں تے ماں انہاں دی مکے دے اندر ماں نے ہجے کلمہ کوئی نہیں پڑھیا ایک دن سیدہ اسماء دی ماں نکلی اپنی بیٹی اسماء نو ملنے واسطے مدینے آئی آپ بیٹی دا دروازہ کھڑکایا ہے سیدہ اسماء نے دروازہ کھولیا ویکھیا میری ماں دروازے تے آئی ہے لیکن ماں نے ہجے کلمہ نہیں پڑھیا ماں ہجے مشرک آئے تے سیدہ اسماء کہنے لگی اماں تو ٹھہر جا ہجے تو کلمہ نہیں پڑھیا تو کفر تے میں مسلمان ہو گئی ہاں جب تک نبی پاک نو پوچھاں گی نہیں میں تینوں اپنے گھر داخل نہیں ہون دیاں گی میں تیری مہمان نوازی نہیں کر سکتی میں تینوں کھانا نہیں کھلا سکتی جب تک میں نبی پاک کو اجازت نہ لے لوا سیدہ اسماء جلدی نال میرے پیغمبر کو آئیاں آ کے عرض کیتا سونیا میری ماں مکیوں چلی مدینے مینوں ملن واسطے آئی ہے لیکن ہجے ماں نے کلمہ کوئی نہیں پڑھیا آسیلوہا کیا میں اپنی ماں سے صلہ رحمی کروں کیا سونیا میں اپنی ماں نہ چنگا سلوک کرنا ہے کہ نہیں کرنا کیا میں اپنی ماں نہ نیکی کرنی ہے کہ نہیں کرنی فرمایا اسماء جا کے اپنی ماں نال نیکی کر اچھا سلوک کر پاوے مشرک آئے پر ہے تے تیری ماں ہے پاوے کافر آئے ہے تے تیری ماں ہے پتہ لگا ماں کافر بھی ہوے تے بندہ دے سامنے زبان کھول سکدا او یارا تیرا باپ تہجد گزار بھی ہوئے تیرے باپ دی چٹی داڑھی بھی ہوئے نوجوانوں تیرا باپ 5 وقت دا نمازی بھی ہوئے کہ تیرا باپ تینوں کہندا بیٹا میں تیرے رشتے دی گل اپنی بہن نال کر چکا میں تیری پپھو وال تیرے رشتے دی ہاں کر چکا اے ابے نو گالاں دین لگ جاندا ہے ابے نال بدتمیزی کر لگ جاندا ہے کہندا ابا تینوں حق کنے دتا ہے میری پرسنل لائف وچ انٹرفیئر ابا تو کرے تینوں حق کنے دتا ہے زندگی میری میں جیڑی ہے تو کون نہ دخل اندازی کرنا والا میں اپنے نفع نقصان نو چنگی طرح جاننا ابا میں دنیا ویکھی ہوئی ہے ابا میں جگہ جگہ دا پانی پیتا ہویا ہے میں اپنے نفع نقصان نو چنگی طرح جاننا انج دیاں گلاں کر کے اپنے باپ دا سینہ نہ جلایا کر انج دیاں گلاں کر کے اپنے باپ دا دل نہ دکھایا کر تو اپنے تہجد گزار باپ دا دل دکھانا ہے ظالما تو اپنے نمازی باپ نو جناب جدے سینہ جلانا ہے تو اپنے تہجد گزار تے نمازی نیک باپ دے سامنے بدتمیزی کرنا ہے ادھر ویکھ حضرت ابراہیم علیہ السلام دا باپ ہے بھی مشرک ہے بھی بت پرست ہے بھی بت بنا بنا کے ویچدا ہے حضرت ابراہیم نے جدوں دعوت توحید پیش کی لمبا واقعہ دعوت توحید پیش کی شرک دا رد کیتا ابا غصے اندر آ گیا ابا کہنے لگا ابراہیم سن لے لا لم تنتهِ لارجمنک وہجرنی ملیا ابراہیم اگر تو مینوں توحید سنان تو باز نہ آیا اگر تو مینوں شرک دا رد کرن تو باز نہ آیا میں تینوں کروں کٹ دیواں گا یا تینوں مار مار کے پتھر رجم کر دیاں گا حضرت ابراہیم کہنے لگے ابا تیری مرضی ہے قال سلام علیک ساستغفر لک ربی ابا تو مینوں پتھر مار جڑے ہاتھ نال پتھر مارے ابا میں تیرا ہاتھ چوم لواں ابا تو ہاتھ نال پتھر مار میں تینوں ہاتھ نال سلام کراں قال سلام علیک ابا تو مینوں کروں کٹ دے میں اللہ کو دعا کراں گا ساستغفر لک تو مینوں کروں کٹ میں اللہ کو دعا کراں اللہ تینوں جہنم وچوں کڈ لوے میں تیرے واسطے اللہ کو بخشش دیاں دعاواں کراں گا پتہ لگا باپ مشرک بھی ہوے باپ کافر بھی ہوے تے باپ سامنے بدتمیزی جائز ہائے حضرت ابو ہریرہ آئے توجہ میرے وال تھکے تے نہیں تسی ماشاءاللہ پکی گل ہے سجا ہاتھ کھڑا کرو اونچا کر کے مینوں پتہ لگے بھی کڑے کڑے بندے ستے پے نے ہیں ایک ادھا ہی کو جاگدا ہے باقی تو سارے ہی ستے پے نے میں تھوڑی توجہ کرنے واسطے آکھیا بیٹھے ہو نا انشاءاللہ اللہ اللہ توجہ کرنا غور کر دے جانا تھوڑے واسطے کھانا بھی بنایا آج ماشاءاللہ کھاؤ گے نا انشاءاللہ ہاں کھا کے جانا ضرور اللہ اللہ توجہ کرنا غور کر دے جانا ذرا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ خود نبی پاک دے صحابی نے ماں نے اجے کلمہ نہیں پڑھیا تے ایک دن ماں نبی پاک دی گستاخی کرن لگ پئی زبان چوں کوئی نازیبا الفاظ بول دیتے حضرت ابو ہریرہ دوڑ کے میرے پیغمبر کو آئے آ کے بھی صحیح مسلم دی روایت ہے آ کے کہنے لگے سونیا اج میری ماں نے تواڈی گستاخی کر دیتی ہے اگر میری ماں نہ ہوندی کوئی اور ہوندا تے میں بڑا سختی نال جواب دیندا سونیا میں کی کرا ایک پاس میم ماں دیے ایک پاس میم محمد مصطفیٰ دیے میم ہو بھی عظمت والی ہے میم ہو بھی عظمت والی ہے میم ہو بھی ادب والی ہے میم ہو بھی ادب والی ہے اللہ اللہ سونے اگر ماں نہ ہوندی کوئی اور ہوندا تے میں بڑا سختی نہ پیش آندا
نبی پاک فرماندے نے تیری ماں نے ساڈے واسطے غلط لفظ بولے نے تے اسی دے واسطے اللہ کو ہدایت دی دعا کر دینے ہاں اللہم اہدی ام ابی ہریرہ اللہ سونے ابو ہریرہ دی ماں نو ہدایت عطا فرما دے حضرت ابو ہریرہ آندے نے نبی پاک دے ہاتھ آسمان وال اٹھے تے میرے قدم اپنے گھر وال اٹھے میں جلدی نال دوڑے ہاں ابو ہریرہ اج تجربہ کرنا ہے نبی پاک دی دعا آسمان تے پہلے جاندی ہے کہ ابو ہریرہ گھر پہلے جاندا ہے آندے نے میں گھر پہنچن اندر لیٹ ہو گیا میں جا کے دروازہ کھڑکایا تے میری ماں غسل کر دی آ رہی ہے پڑھ دی آ رہی ہے اشہد اللہ الہ الا اللہ مسند احمد اور جناب مستدرک حاکم دی صحیح روایت نبی پاک دے صحابی نے انہاں دا نام ہے سیدنا معاویہ بن جہمہ رضی اللہ تعالی عنہ نبی پاک دے صحابہ دا قافلہ جہاد واسطے تیاری کر رہے ہیں حضرت معاویہ بن جہمہ رضی اللہ تعالی عنہ آ کے عرض کر دے نے سونیا میں بھی تواڈے نال جہاد تے جانا چاہ رہا ہوں نبی پاک فرماندے نے الا کا والدتن کیا تیرے گھر دے اندر ماں موجود ہے ہاں سونیا موجود ہے فرمایا کیا تیری ماں دا تیرے تو علاوہ کوئی اور بھی سہارا ہے کہ کوئی نہ سونے کوئی نہ اپنی ماں دا واحد میں ہی سہارا نبی پاک فرماندے نے اذهب فالزمها فإن الجنة عند رجليها نبی پاک فرمایا جا کے ماں دی خدمت کر اللہ نے جنت او دے قدماں وچ رکھ چھڈی ہے اللہ نے او دی خدمت وچ جنت رکھ چھڈی ہے فرمایا تو میدان جہاد اندر بھی جنت واسطے جانا ہے تے گھر بیٹھ کے ماں دی سیوا کر لے اللہ جنت دے چھڈے گا اللہ ایک دوسری حدیث تغار کرنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما بیان کر دینے آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بیٹھے ایک بندہ آیا آکے کہنے لگا اصبت ذنبا عظیما اللہ دے نبی میں بڑا وڈا گناہ کر لیا بڑا وڈا گناہ چھوٹا نہیں ذنبا عظیما صغیرہ گناہ دی گل نہیں ہو رہی کبیرہ گناہ دی گل ہو رہی ہے ذنبا عظیما وڈا گناہ کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں معافی لینا چاہ رہے ہیں توجہ میرے وال سونے بڑا وڈا پاپ کما بیٹھا معافی لینا چاہ رہے ہوں میرے پیغمبر فرماندے نے اَلَكَ أُمٌّ هَلْ لَكَ مِنْ أُمٍّ کیا تیری ماں زندہ ہے قال لا کہنے لگا سونیا نہیں ماں تے موت نے کھو لئی فرمایا حل لک من خالتن کیا تیری خالہ زندہ ہے تیری ماں دی کوئی سکی بہن زندہ ہے قال نعم جی یا رسول اللہ میری خالہ زندہ ہے فرمایا جا کے اپنی خالہ نال نیکی کر لے اللہ تیرا ایڈا وڈا گناہ بھی معاف کر دے گا ولی کوٹ دے رہنے والے ہو اگر بندہ خالہ دی خدمت کرے تے اللہ ایڈا وڈا گناہ معاف کردا ہے جے بندہ ماں دے پیر ہی دبا لگ جائے رب کڈا راضی ہوے گا جے بندہ اپنی ماں دے کندھے دبان لگ جائے اللہ کڈا راضی ہوے گا کدی ماں دے کہن تو بغیر اپنی ماں دے پسند دا فروٹ لے جایا کر لے جا کے اماں سامنے رکھیا کر میں کیا کرنا مینوں کہندے ہو قاری صاحب میرے واسطے دعا کرنا اللہ حافظ مظفر صاحب نو ماسٹر نذیر صاحب نو کہندے ہو کہ تسی اللہ دے نیک بندے ہو میرے واسطے دعا کرنا سانو پوچھنا پائے گا جی کادی دعا کرانی ہے اولاد لئی کرانی ہے کسے پریشانی لئی کرانی ہے سانو دسنا پائے گا میرے لئے دعا کرو تے فلانے کام لئے کرو لیکن اگر تو جا کے اپنی ماں دے کوڑ بہ جائیں گا تے ماں تیرا چہرہ پڑھ کے کہہ دے گی لگدا میرے پتر نو کو پریشانی بنی ہوئی ہے لگدا میرا پتر کسے تکلیف دے وچے بس اپنی ماں دے پیر دبان لگ جا انج ہوئے گا جویں تو دعاواں والا بٹن دبا دیتا ہے تیری ماں دے منہ وچوں دعاواں دے ریلے چل پین گے پترا اللہ تیری خیر کر دے پترا اللہ تیریاں حفاظتاں کر دے پترا اللہ تینوں تتی ہوا نہ لگن دے تو ماں دے پیر دبائی جائے گا انج ہوئے گا جویں دعاواں والا بٹن دبائی جانا ہے عظمتاں کے سوناواں ماں دیا عظمتاں کے سوناواں ماں دیا تار دیندیاں نے دعاواں ماں دیا عظمتاں کے سوناواں ماں دیا لال پیارا جدوں تائی گھر نیا جاوندا رین بوئے ول نگاواں ماں دیا رین بوہے ول
نگاواں ماں دیاں تار دیندیاں نے دعاواں ماں دیاں عظمتاں کے سناواں ماں دیاں اللہ جان دا طالب علم تیرے سامنے بیٹھا ہے اللہ دے قسم رات نو کدی 1:30 بجے کدی 2 بجے کدی 2:30 بجے میں گھر جانا جا کے ایک باری دروازہ کھڑکانا پیندا ہے دوجی باری کدی بھی نہیں کھڑکایا الحمدللہ میری والدہ اٹھ کے فوراً دروازے تے انج جویں پہلے میرے انتظار اندر جویں پہلے ہی ماں انتظار پئی کر دی ایک دن ماں گھر نہیں سی کتے گئی سی جویں بوا میں کھلایا میں جانتا یا میرا خدا جاندا ہے اس لیے مینوں لگ پتا گیا اللہ اللہ توجہ کرنا تو میں کی کہہ رہا عظمتاں کے سناواں ماں دیاں رو پے پیارے نبی محمد مصطفیٰ یاد جد آیاں جدائیاں ماں دیاں یاد جد آیاں وفاواں ماں دیاں تار دیندیاں جے دعاواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں سیرت ابن حشام اندر آندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام صحابہ دے نال سفر کر رہے نے مدینہ پاک وچوں نکلے نے مکے وال آ رہے نے رستے دے اندر ایک جگہ ایک مقام آیا جن مقام ابوا کیا جاندا ہے بستی پنڈ دا نام ابوا بستی میرے پیغمبر اس جگہ تے پہنچے نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحابہ انج کر کے آپ پہاڑ دی وادی تو اتلی سائیڈ تو ہو کے جانا ہے میرے پیغمبر پہاڑی دی پچھلی سائیڈ تو ہو کے آئے اس سائیڈ تے قبرستان ہے نا میرے پیغمبر فرمایا میرے صحابہ تسی ایتھے رکو میں ذرا قبرستان وچوں ہو کے آنا ایک قبر تے میرے پیغمبر چلے گئے اللہ اللہ راوی بیان کردا ہے زار النبی صلی اللہ علیہ وسلم قبر امہ فبکا رسول اللہ وبکا من حولہ نبی پاک اپنی ماں دی قبر تے چلے گئے ماں آمنہ دی قبر ہے میرے پیغمبر جا کے بیٹھ گئے نے تے میرے نبی دی آنکھاں انج برسیاں جویں ساون دیاں بدلیاں برسیاں کردیاں نے انج ہنجو لڑیاں بن کے میرے پیغمبر دی آنکھیاں چوں نکلے نے اللہ اللہ میرے پیغمبر دی داڑھی آنسواں نال تر ہوندی جا رہی سرکار مدینہ ایڈے درد نال روئے نے نبی پاک دے صحابہ کہنے لگے کافی دیر ہو گئی جا کے ویکھیے نبی پاک واپس نہیں آئے صحابہ آگے گئے نے تے جا کے کی ویکھے ہیں میرے پیغمبر قبر دی ٹیری تے بیٹھے نے تے زاروں قطاراں صبح ہی جا رہے نے روئی جا رہے میرے پیغمبر ایک صحابی عرض کردا سونیا اے کیڑے بختاں والے دی ٹیری ہے سونیا کیڑا قسمتاں والا جی ستا ہے جن نے جناب نو اینا روا چھڑیا ہے سونیا کیڑا نصیباں والا ستا ہے اے دی جدائی نے حضرت نو اس قدر روایا ہے تے میرے پیغمبر رو کے کہندے نے صحابہ اے مینوں جنم دین والی ماں آمنہ دی قبر ہے اے مینوں دودھ پلانے والی میری ماں آمنہ دی قبر ہے فرمایا میرے صحابہ آج اگر میری ماں زندہ ہوندی تے میرا عروج تے میری شان ویکھ دی فرمایا میں 6 سال دا سی اس مقام تے آ کے میری ماں مینوں جدائیاں دے گئی فرمایا آج اللہ نے مینوں شاناں دتیاں نے مقام دیتا ہے لیکن میری ویکھن والی ماں دنیا تے کوئی نہیں لیکن میری ماں موت نے کھو لئی فرمایا آج اگر ماں زندہ ہوندی تے اپنے پتر دا عروج ویکھ کے کڈا خوش رو پے پیارے نبی محمد مصطفیٰ یاد جد آیاں وفاواں ماں دیاں تار دیندیاں جے دعاواں ماں دیاں سکولوں چھٹی ہوے ایک رنگ دی وردی پائی ہوندی ہے ماں اپنے بچے نو سکولوں لین جاوے 50 یا 60 بچے کھڑے ہون تے ماں نو کدی بھی بھلیکھا نہیں پیا ماں وچوں پہچان لیندی ہے دوروں میرا بچہ کھڑا ہے او میرا بیٹا کھڑا ہے ماں دنیا تو ٹر جائے یا باپ دنیا تو ٹر جائے پہلے روزانہ قبرستان جاندا ہے پھر ہفتے بعد جمعے دی جمعے قبرستان جاندا ہے پھر 2 مہینے بعد قبرستان جاندا ہے 2 سال ہور لنگے پھر محرم دی
محرم سال بعد قبرستان جاندا ہے 3 کو سال ہور لنگے پھر عید دی عید قبرستان جاندا ہے تے پھر 5-6 سال لنگ گئے تے پھر آیا تے کہن لگا ایتھے کتے میرے ابے دی قبر ہوندی سی پتہ ہی نہیں لگدا پیا ایتھے کتے ماں دی قبر ہوندی سی پتہ ہی نہیں لگدا پیا اے کملیا تو 50 بچیاں دے وچ کھڑا ہوندا تے تیری ماں تینوں لب لیندی سی تے تو اج ایڈا بے وفا ہو گیا ہے اج تینوں ماں دی قبر ہی نظر نہیں آ رہی اج تینوں اپنے ابے دی ٹیری نہیں لبدی پئی اللہ اللہ توجہ کرنا انج بے وفائیاں نہ کریا کر نبی پاک علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے آپ نے فرمایا میرے صحابہ گل سنو یمن دے اندر ایک قبیلہ کرنے اوتھوں دا ایک بندہ ہے او دا نام اویس بن عامر ہے اونے میرا کلمہ پڑھ لیا ہے میرے کول آنا چاہندا ہے میرا بڑا بڑا دیوانہ تے پروانہ ہے صحابہ کہندے نے سونیا اگر ایڈا وڈا پروانہ ہے کلمہ بھی انہیں پڑھ لیا ہے تو آڈے کول آندا کیوں نہیں تے تو آڈی خدمت کردا کیوں نہیں اوتھے بیٹھا کی کردا ہے میرے پاک نبی فرماندے نے میرے صحابہ میرے کول آنا چاہندا ہے لیکن او دی ماں ضعیف ہے او دی بوڑھی ماں ہے تے او دی ماں دا او دے تو علاوہ کوئی سہارا کوئی نہیں او دے تو علاوہ او دی ماں دا کوئی آسرا کوئی نہیں فرمایا اویس کرنی میرے کول آن دی اجازت منگدا ہے کہندا سونیا اگر اجازت ہوے تے ماں نو چھڈ کے تیری ملاقات لئی آ جا سونے ماں نو چھوڑ کے میں تیرے دیدار واسطے آ جاواں تے میں آکھیا اویس اگر تیری ماں دا تیرے تو علاوہ کوئی سہارا نہیں اپنی ماں دی خدمت کردا رہ اپنی ماں دی سیوا کردا رہ محمد مصطفیٰ دی ملاقات بھی اوڈی ضروری نہیں جڈی ماں دی خدمت ضروری ہے میرے چہرے دا دیدار بھی اوڈا ضروری نہیں جڈی ماں دی سیوا ضروری ہے تو ماں دی خدمت کردا رہ اگر اللہ نے چاہیا تے ایتھے ملاقات ہو جائے گی اگر نہ ہوئی تے اللہ جنت دے اندر ملاقات کرا دے گا پھر نبی پاک فرماندے نے عمر میری گل سن اگر تیری ملاقات اویس کرنی نل ہو جائے او دے کولوں اپنے واسطے بھی دعا کرانی ہے میری امت واسطے بھی دعا کرانی ہے حضرت عمر نو کہہ رہے ہیں نبی پاک واہ اویس تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت کنی دل وچ پائی ہوئی ہے کس طرح اویس کرنی نے ماں دی خدمت کیتی ہے آسمان تو آواز آئی ہوئے گی میرے اویس تو اپنی ماں دی انی خدمت کیتی ہے اسی تینوں شان دیاں گے سارا جگ نبی دیاں گلاں کردا ہے نبی صحابہ وچ بیٹھ کے اویس دیاں گلاں کردا ہے سارا جگ نبی دے تذکرے کردا ہے تے نبی صحابہ وچ بیٹھ کے اویس بن عامر دا ذکر کر رہے نے فرمایا میرے صحابہ او بندہ بڑا اچھا تے بڑا مستجاب الدعوات اللہ دا ولی بندہ ہے جی یا رسول اللہ ٹھیک ہو گیا حضرت ابو بکر صدیق دا دور آیا دنیا تو چلے گئے حضرت عمر بن خطاب دا دور آیا حج دا موسم آیا اللہ اللہ حج واسطے قافلے آئے مختلف ملکاں چوں لوگ آئے حضرت عمر رضی اللہ تعالیٰ دے کول کچھ بندے آئے یمن دے کہنے لگے جی اسی عمر بن خطاب نو ملنا چاہنے آؤ یہ تو حضرت عمر دے خیمے اندر آئے آ کے ملاقات کی تھی فرمایا وہی کتھوں آئے ہو جی یمن وچوں آئے ہو فرمایا تو آڈے وچ کوئی کرن قبیلے دے بندے بھی ہیں کہ کوئی نہ جی اے بندے ساڈے وچ کرن قبیلے دے بیٹھے ہوئے نے فرمایا تو آڈے قبیلے وچ کوئی بندہ اویس نام دا ہے کہ کوئی نہ جی ساڈے نال اویس نام دا بندہ ہے تے ساڈے نال حج بیت اللہ واسطے بھی آیا ہویا ہے حضرت عمر کہنے لگے اچھا کہنے لگے جی بلا کے لے آئیے فرمایا نا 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 انہوں بلا کے لے کے نہیں آنا اج عمر دا دل کردا ہے عمر چل کے او دے خیمے وچ جائے او دی عزت نہیں ہے او دا ادب نہ ہے کہ عمر چل کے او دے کول جائے گا حضرت عمر او دے کول گیا بھی تیرا نام اویس ہے جی تیرے ابو دا نام عامر ہے جی فرمایا اپنے پیٹ تو کپڑا اٹھا نبی پاک نے نشانی دسی سی او دے پیٹ تے برس دی بیماری دا نشان ہوئے گا او دے پیٹ تے برس دی بیماری دا نشان ہوئے گا اپنے پیٹ تو کپڑا اٹھا درا اویس بن عامر نے کپڑا اٹھایا برس دی بیماری دا نشان نظر آیا حضرت عمر نے نشانی ویکھی علامت ویکھ کے فرمان لگے آ میرے سینے دے نال لگ جا انج اپنے بازواں دا کلاوا کھولیا عمر بن خطاب نے فرمایا آ میرے سینے نال لگ جا اویس بن عامر نو بازواں وچ لے کے فرمایا اللہ دے ولیاں میرے واسطے بھی دعا کر دے نبی پاک دی امت واسطے بھی دعا کر دے اویس بن عامر رون لگ پیا انہیں کیا امیر المومنین تسی ایڈی وڈی شان والے تہاڈے بارے نبی پاک فرما رہے ہیں لو کان نبی بعدی لکان عمر تہاڈے بارے نبی پاک نے فرمایا ہے جڑی گلی وچ عمر آوے شیطان گلیاں چھڈ جاندا ہے اللہ دے بندیو تہاڈی ایڈی شان ہے تے تسی میرے کولوں دعا پہ کرواندے ہو فرمایا میں اپنی مرضی نال نہیں کرواندا میرے نبی پابند کر کے
گئے سن، اگر تینوں اویس ملے تے دعا کروا دیویں۔ اللہ اللہ توجہ کرنا، انہیں ماں دی کدی نہیں موڑی، اللہ او دی نہیں موڑدا، جویں ماں آکھے اویں اویس کردا ہے، جویں اویس اللہ نو کہہ دے اللہ انج کر چھڑدا ہے۔ وقضا ربک الا تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔ رب نے ماں کو یہ عظمت کمال دی، ماں کی زبان پہ آئی ہر مصیبت بھی ٹال دی۔ ارے رب نے ماں کے پیار کی کچھ اس طرح مثال دی، جنت اٹھا کے ماں کے قدموں میں ڈال دی۔ اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے اللہ سانو اپنے والدین دی خدمت کرن دی توفیق عطا فرمائے۔ جنہاں دے ماپے ٹر گئے نے اللہ پاک انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنائے۔ دعا ہے جنہاں دوستاں نے قرآن سنیا سنایا اللہ پاک سننا سنانا قبول فرمائے۔ دعا واسطے درخواست کر رہے ہیں حافظ مظفر صاحب دے پیارے دوست، انہاں دی ہمشیرہ بیمار نے، انہاں واسطے دعا کرنی اللہ پاک شفا عطا فرمائے۔ ساڈے محترم اکرم سیال صاحب انہاں واسطے دعا کرنی اللہ شفا عطا فرمائے۔ بھائی محمد بلال واسطے دعا کرنی اللہ پاک نیک صالح اولاد عطا فرمائے۔ ساڈے بھائی نصر اللہ ممتاز صاحب انہاں دی والدہ اور والد دونوں دی اللہ پاک بخشش فرمائے مغفرت فرمائے۔ ساڈے محترم یاسین صاحب انہاں دی بیٹی بیمار ہے، انہاں واسطے دعا کرنی اللہ پاک انہاں دی بیٹی نو شفا عطا فرمائے۔ دعا کریے۔ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شریک فی الملک ولم يكن له ولی من الذل وکبرہ تکبیرا۔ یا رب لک الحمد کما ينبغی لجلال وجهک ولعظیم سلطانک وإلہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم۔ الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد لا الہ الا انت یا حنان یا منان یا بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام اللہم ارحمنا وانت خیر الراحمین اللہم ارزقنا وانت خیر الرازقین اللہم انصرنا وانت خیر الناصرین اللہم احفظنا وانت خیر الحافظین اللہم تقبل صیامنا وقیامنا وصدقاتنا وتلاواتنا ورکوعنا وسجودنا یا الہ العالمین ساڈے سب دے کبیرہ صغیرہ گناہ معاف فرما۔ اے میرے اللہ ساڈے گناہاں نو اپنی رحمت نال نیکیاں اندر تبدیل فرما۔ اے میرے مولا جتنے دکھی لاچار نے سب دے دکھ دور فرما۔ اے میرے اللہ جو بھائی پریشان حال نے پریشانیاں دور فرما۔ یا الہ العالمین اس مسجد نو تا قیامت آباد و شاد فرما۔ میرے اللہ اپنے اس گھر دیاں رونقاں نو نمازیاں دے نال طلباء دے نال مزید دوبالا فرما۔ اے میرے اللہ حافظ مظفر صاحب دے علم و عمل اندر انہاں دی آواز اندر میرے اللہ برکت عطا فرما، انہاں دی محنتاں کوششاں قبول فرما۔ اے میرے اللہ بھائی محمد اعظم صاحب ماسٹر نذیر صاحب میرے اللہ اس مسجد دے جتنے نمازی منتظمین معاونین نے سب نو دنیا آخرت دی کامیابی عطا فرما، سب نو دونوں جہاناں دی خیر نصیب فرما۔ اے میرے اللہ بھائی نصر اللہ ممتاز دے والدین دی کامل مغفرت فرما۔ اے میرے اللہ ساڈے محترم یاسین صاحب دی بیٹی نو شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ یا الہ العالمین جتنے مسلمان تیرے بندے بندیاں بزرگ بچے بیمار نے سب نو شفا عطا فرما۔ اے میرے اللہ جتنے مومن مسلمان دنیا تو چلے گئے سب دیاں قبراں نور نال منور فرما۔ میرے مولا جنہاں دے والدین تیرے کول آ چکے نے قبراں نو جنت دے باغ بنا۔ اے میرے اللہ میرے ابو دی قبر نو جنت دا باغ بنا۔ اے میرے اللہ میرے ابو دے درجات بلند فرما۔ اے میرے اللہ مینوں اپنے والدین واسطے بہترین صدقہ جاریہ بنا۔ اے میرے اللہ سانو ساڈیاں اولاداں نو اپنے دین تے صحیح معنی اندر چلن دی توفیق عطا فرما۔ اے میرے اللہ جی میں رمضان اندر دوست نمازاں پڑھ دے رہنے تلاوت قرآن کر دے رہنے میرے اللہ نمازاں تے تلاوت قرآن تے پابندی کرن دی توفیق عطا فرما۔ اے میرے اللہ پورا سال ایویں ذوق شوق نال نمازاں تے قرآن پڑھن دی توفیق عطا فرما۔ اے میرے اللہ میرے پاک پروردگار سانو سب نو 5 وقت دے پکے سچے نمازی بنا۔ یا الہ العالمین یا رب العالمین یا ارحم الراحمین اگر مجمع اندر کوئی بے اولاد بیٹھا نیک صالح اولاد عطا فرما۔ اے میرے اللہ میرے بھائی ندیم وٹو صاحب نو عزتاں برکتاں عطا فرما۔
فرما، اے میرے اللہ انہوں نے بھی نیک صالح بیٹا عطا فرما، یا الہ العالمین یا رب العالمین یا ارحم الراحمین۔ جتھے جتھے تیرے بندے مظلوم نے مظلومہ دی مدد فرما، جتھے جتھے مسلمان حالت جنگ اندر نے میرے اللہ مجاہدین دی غیبی مدد تے نصرت فرما، اے میرے اللہ اسلام اور اہل اسلام دا غلبہ تے بول بالا چرچا فرما، اے میرے اللہ حق والیاں نو پوری دنیا تے فتح عطا فرما، اے میرے اللہ پوری دنیا دے یہود و نصارا نو کفر نو تباہ و برباد فرما، یا الہ العالمین پاکستان نو امن و سلامتی دا گہوارہ بنا، اے میرے اللہ ساڈے پاک وطن نو ہر قسم دے فتنے تو خانہ جنگی تو میرے اللہ دہشت گردی تو محفوظ فرما، اے میرے اللہ جو بھائی بے روزگار نے اچھا روزگار عطا فرما، جو بھائی مہنگائی تو غربت تو پریشان نے سب نو رزق حلال وسیع عطا فرما، سب دیاں لوڑا تھوڑا اپنے غیب دے خزانے چوں پوریاں فرما، یا الہ العالمین جو کچھ بیان کیتا عمل کرن دی توفیق عطا فرما، اگر کوئی کمی کوتاہی رہ گئی اپنی رحمت نال معاف فرما، ربنا تقبل منا انک انت السمیع الدعاء وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔